اس توں ساڈے نال ایس وقت موجود ایک سٹوڈنٹ خیام صاحب، جیہڑا ساڈا علاقے چ پنجابی شرکت کیتی انہاں اور انہاں دے کول پنجابی دے بارے پچھنا۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک۔ تسی سناؤ؟ ٹھیک ٹھاک؟ الحمدللہ، الحمدللہ۔ اچھا، تسی پنجابی کانفرنس وچ آئے ہو، کیویں آ کے لگا جی؟ سر، پنجابی کانفرنس بہت اچھی ہے اور ایہہ ہونی چاہیدی ہے، کیونکہ ساڈی ماں بولی۔ ماں بولی۔ پنجابی ساڈی ماں بولی ہے اور دنیا تے ایسا کوئی ملک وی نہیں جیہڑا اپنی ماں بولی چ گل نہ کرے، یا کوئی ایسا ملک وی نہیں جس اپنی ماں بولی توں وکھ کسی ہور بولی ترقی کیتی ہے۔ ساڈی ترقی نہ کرن دی بیسک وجہ ہی ایہہ ہے کہ ساڈی ماں بولی جیہڑی ساڈے کولوں کھتی گئی، قاعدے ساڑے گئے، اس وجہ توں اسی ترقی نہ کر، کیونکہ ساڈا بچہ جیہڑا ہے نا، اوہ کنفیوز ہوندا ہے۔ ٹھیک ہے، تسی ویکھو نا، ہک پنڈ وسیب وچ رہن والا بچہ، جے اسی پنڈاں چ رہن والے ہاں، ہن اوہ گھر اس نوں اماں آکھنا، میرا پتر، آ ککڑ نوں پرھا چک۔ جی ہاں، جی۔ ٹھیک ہو گیا۔ اچھا، تھوڑا جیہا پڑھیا ہویا اوہدی اگر کوئی گھر وچ ہوسی تو اس آکھنا، بیٹا مرغی کو بھگا دو۔ ٹھیک ہے۔ سکول اس وینا تے ٹیچر آکھنا ہین۔ ہین، بالکل۔ بچہ کنفیوز ہے بھئی ایہہ چیز اک ہے، ککڑ ہے، مرغی ہے یا ہین ہے۔ ٹھیک ہے۔ اس واسطے بیسک جیہڑی ہے نا بنیادی تعلیم سکولاں دے وچ، اوہ پنجابی ہونی ضروری۔ جی ہاں۔ اور ایہہ ساڈا حق ہے۔ بالکل۔ کیونکہ ویکھو نا، ملک ساڈا پاکستان ہے، اس دے وچ تن صوبے ہور وی ہے۔ جی ہاں۔ بلوچستان، سندھ اور خیبر پختونخوا، ٹھیک ہے۔ انہاں تناں صوبیاں دے وچ سندھ وچ سندھی بنیادی سلیبس ہے، بلوچستان وچ بلوچی ہے اور خیبر پختونخوا وچ پشتو ہے، تے فیر پنجاب وچ پنجابی کیوں نہیں؟ پنجاب وچ پنجابی ہونی چاہیدی۔ اسی اسے ملک دے وچ رہن والے ہاں۔ بالکل۔ لیکن ساڈے حق ہے، ساڈی گزارش ہے حکومت پنجاب دے اگے کہ مہربانی کر کے ساڈا حق وی سانوں دتا جاوے، ساڈے بچے جیہڑے ہن اوہ وی کھل کے اپنی ماں بولی گل کر سکن اور ہمیشہ اپنے جیہڑا ہوندا نا جذبات دا اظہار، اوہ ہمیشہ چنگا جیہڑا ہوندا اوہ اپنی ماں بولی دے۔ ماں بولی۔ جذبات دا اظہار۔ تسی کوئی پنجابی ویکھ لو، اوہ عام اگر جدوں گفتگو کر رہیا ہوسی نا اردو وچ یا انگریزی وچ، لیکن جدوں وی اس نوں غصہ آسی نا، اوہ گال پنجابی چ کڈھسی۔ بالکل۔ اور اکثر لوگ آہدے کہ پنجابی جیہڑی اوہ گالاں دی زبان ہے، حالانکہ ایہہ وی چیز غلط ہے۔ ہر زبان وچ گال ہے، عربی چ کوئی نہیں؟ عربی چ، ہر زبان وچ گال ہے۔ بالکل۔ لیکن ایہہ ہک جیہڑا نا اس چیز نوں ہن کھولن دی ضرورت ہے، عوام وچ شعور آ چکیا ہے، لہذا ساڈا حق سانوں دتا جاوے، ایہہ ساڈی حکومت دے اگے جناب عرض ہے اور گزارش جی۔ ماشاءاللہ، بڑا اچھا پوائنٹ انہاں کیتا اور بڑی اچھی ڈسکشن کیتی ہے۔ جیہڑا دوسرا، اس توں علاوہ تسی آپ سٹوڈنٹ ہو پنجابی دے، ٹھیک ہے؟ ساڈے کول اک ناں ہے غلام محمد درد، ساڈے سرگودھے دا بہت بڑا شاعر ہے۔ جی۔ ذرا اس دے بارے تسی دسو کہ تسی اس دے بارے کی سوچدے ہو، کی سمجھدے ہو، اوہدی شاعری نوں کی کہندے ہو؟ سر، اک تاں نا جیہڑے ہے نا مہر غلام محمد درد صاحب۔ جی، جی۔ اکثر، اصل جیہڑی ساڈی ہے نا معاشرے دی وڈی وجہ اوہ ایہہ وے کہ لوگ جیہڑے ہے نا اوہ مطلب کسی دا گیت یا کلام پڑھدے نا، جی، جی۔ اوہ وائرل ہو ویندے۔ وائرل ہو ویندے۔ لیکن انہاں کدی جیہڑا کریئیٹر ہے، اس چیز نوں جیہڑا تخلیق کرن والا، جی، جی۔ اوہدے بارے نہیں دسدے۔ اک میرے بھائی ہن، بھائی نذر عباس صاحب ہن، اج کل اوہ بولیاں پڑھدے ہن اکثر، بڑے وائرل ہن سوشل میڈیا تے۔ اور بھائی نذر آنی مینوں ایہہ گل بہت ہی اچھی اور پسند لگدی کہ اوہ ہمیشہ جدوں وی بولی پڑھدے نا، جی، جی۔ بولی پڑھن توں پہلے اوہ بولی دے تخلیق کار دا ناں لیندے ہن۔ ٹھیک ہو گیا۔ بولی لکھن والے دا ناں لیندے ہن کہ اس بندے دی بولی میں پڑھن لگا۔ پڑھن لگا۔ ویکھو نا، جیہڑا تخلیق کار ہے، محنت اس دی۔ بالکل۔ اچھا، ہن تسی ویکھ لو، سوشل میڈیا تے اکثر لوگ ہن، مہر غلام محمد درد صاحب جیہڑے ہن، اوہ شاعر ہن جنہاں نوں بابا طالب حسین درد صاحب گایا، ساڈے لوک گلوکار۔ جی، جی، بالکل۔ اور انہاں دی وجہ توں انہاں نوں زیادہ پذیرائی ملی۔ بے شک۔ ٹھیک ہے۔ اچھا، اس توں بعد اج کل نا ٹک ٹاک تے اک لڑکی وائرل ہوئی ہوئی ہے، ساڈی بہن ہے، جھنگ توں، جناب کالج وچ پڑھدی ہے، خدیجہ ناں توں۔ ٹھیک ہو گیا۔ اچھا، اوہ سوشل میڈیا تے وائرل ہوئی، اس جیہڑا گیت پڑھیا نا جس توں وائرل ہوئی، جی، جی۔ اوہ گیت ہے کہ اسی ماڑے سرکار تسی چنگے ہو۔ چنگے ہو، ٹھیک ہو۔ ساڈا کی ہے تکرار تسی چنگے ہو۔ ایہہ گیت مہر غلام محمد درد صاحب دا لکھیا ہویا۔ جی، ٹھیک ہو گیا۔ اچھا، اوہ وائرل ہوئی، اوہدا حق بندا ای تخلیق کار نوں سامنے لے کے آونا، بالکل، کہ درد صاحب دا ایہہ گیت ہے۔ جی۔ اچھا، ظہور لوہار صاحب جیہڑے ہن، جی، جی۔ اوہ فیمس ہوئے ہن۔ انہاں دا جیہڑا گیت ہے دل کتھے کھڑا ای بولیا، جی، جی۔ جس توں اوہ فیمس ہو رہے۔ جی۔ ایہہ گیت وی مہر غلام محمد درد صاحب۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، مہر غلام محمد درد صاحب ساڈے اک تے وسیب دے شاعر ہن۔ بالکل جی۔ اور دوسرا میں جناب جی سی یونیورسٹی لاہور توں ایم فل پنجابی کر رہیا۔ ماشاءاللہ۔ اور میں ایم فل پنجابی کیتا وی مہر غلام محمد درد صاحب واسطے ہے۔ ٹھیک ہو۔ اور میں اس ٹائم ایم فل پنجابی دا تھیسس جیہڑا اوہ مہر غلام محمد درد صاحب تے کردا پیا۔ بالکل۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک ہو گیا۔ درد صاحب دیاں دو کوالٹیاں سب توں وڈیاں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ جیہڑی ہر شاعر وچ نہیں پائیاں ویندیاں۔ ہک تاں فی البدیہہ شاعر ہن۔ ٹھیک ہو گیا۔ درد صاحب ایسے شاعر ہن کہ طالب حسین درد صاحب اوہ سٹیج تے گاندے ہن، جی، جی۔ درد صاحب اس ٹائم بہہ کے پچھوں کلام لکھ کے دیندے رہندے ہن۔ اچھا۔ ٹھیک ہے۔ دوسری کوالٹی ایہہ وے کہ درد صاحب پنجابی دی ہر صنف لکھی۔ جی، بالکل۔ نظم لکھی، غزل، دوہڑا، گیت، قطعہ، ٹھیک ہو۔ حمد، نعت۔ ٹھیک ہو۔ شاعر ہن، اوہ کسی ہک جناب جیہڑا ہے نا صنف، اس دے وڈے شاعر ہوندے نیں۔ جی، ٹھیک۔ غزل کسی لکھی، جیویں تجمل کلیم صاحب ہن، غزل دے شاعر ہن۔ ٹھیک ہو گیا۔ کسی دوہڑا لکھیا ہے، اس ٹائم ساڈے دوہڑے دے بہت وڈے جیہڑے شاعر ہن، اوہ مہر الطاف بھروانہ صاحب ہن۔ بے شک۔ ٹھیک ہو گیا۔ لیکن جیہڑے درد صاحب ہن نا، جی، جی۔ انہاں the quality ہے کہ انہاں ہر صنف وچ لکھیا اور اعلیٰ قسم دا لکھیا۔ بالکل، بالکل۔ درد صاحب بڑی وڈی ہستی ہن جی، اوہ درویش انسان ہن۔ بالکل۔ کوئی انہاں نوں مطلب ایہہ لالچ نہ ہئی، یا جس طرح اج دور دے ٹک ٹاکر مطلب شاعر ہن، ایہہ شاعری تے نہیں، ویکھو نا پنجابی ادب ہے، بالکل۔ ایہہ شاعری تے نہیں نا کہ ڈانگاں جناب تے میں اتوں ٹپ وساں تے لت بھن دے۔ بدمعاشی ہے مطلب۔ ہاں، ایہہ شاعر وچ عاجزی ہونی چاہیدی۔ ٹھیک ہے نا؟ عاجز ہونا۔ جیویں بابا فرید نے فرمایا نا کہ فریدا ایسا ہو رہو جیسا ککھ مسیت۔ بالکل۔ گل ختم ہو گئی۔ صوفی شعراء کرام، اسی اصل پڑھے نہیں، کیونکہ ساڈی ماں بولی نہیں پڑھائی گئی، اس وجہ توں۔ حالانکہ ایہہ میرا دعویٰ ہے اور میرے استاداں دا وی ایہہ دعویٰ ہے، انہاں آکھیا کہ کوئی بندہ اگر ہک صوفی شاعر وی صحیح طرح پڑھ لوے نا، اوہ بندہ زندگی چ کدی کسی نوں دھوکا نہیں دے سکدا۔ دوستو، میں تقریباً میری ایج دے وچ میں نہیں سنیا کہ کسی غلام محمد درد صاحب تے تھیسس کیتے ہوئے یا جو کچھ، لیکن ایہہ نوجوان جیہڑا شعیب صاحب، ایہہ تھیسس غلام محمد درد صاحب تے کردے پئے ہن۔ اور غلام محمد صاحب بہت ڈیپ قسم دے شاعر ہن، بہت گہرائی سوچدے ہن اور انہاں دی شاعری بے مثال ہے۔ جیہڑے انہاں کلام لکھے نیں، طالب حسین درد صاحب نے پڑھے نیں، اور اوہ جیہڑے پڑھے نیں نا، لوک انہاں نوں وضو کر کے وی سنیا وے۔ تے سر، بہت شکریہ۔ درد صاحب دا نا سر کلام ایسا ہے کہ تسی گھر وچ فیملی دے وچ بہہ کے وی سن سکدے۔ بالکل جی، بالکل۔ ایسا کلام ہے انہاں دا۔ کوئی بے حیائی نہیں، کوئی بیہودہ گل نہیں۔ انہاں دے کلام وچ کوئی نہ کوئی سبق ہے۔ بالکل۔ ٹھیک ہے۔ تے تسی اس طرح پنجابی نوں پروموٹ کردے رہو جی۔ تے نوجواناں دا حق بندا اور ایہہ انہاں دا فرض ہے۔ ایہہ فرض ہے مطلب کہ پنجابی دی خدمت کرنا۔ بہت شکریہ۔ سر، ساڈی پنجابی ماں بولی ہے اور ساڈا حق بندا، جیویں اسی ماں دی عزت کرنے آں، اپنی ماں بولی دی وی عزت کرنے۔ بالکل جی۔ بولی ساڈی ماں ہے۔ جی، جی، بالکل۔ مہربانی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ سر، بہت مہربانی، نوازش، ہسدے وسدے رہو، آمین۔ سلامت رہو۔ آمین۔